ہاں جی، کدھر تیاری ہے جی؟ اوئے آ جنت نے ساری منیاری اپنی تھلے بکھیر دتی۔ کدھر جا رہے آں آپاں؟ صبح دا مینہ لایا، دیکھو ہنیرا ہویا پیا وا، کوئی سمجھ نہیں آندی پئی کی کرنا کی نہیں۔ ہنیرا ہویا پیا تاں گل تیری صحیح ہے، لیکن بلب ہن کل دے سڑے، دکاناں کھلن گیاں۔ کنے کتے؟ آ ویکھ، آ کی ہے، اک آ تے اک آ ایدے آ کھڑا ہے، آ ویکھ وڑ کے جیڈا۔ ایہہ تے مینوں پے گیا۔ تے تہاڈے پچھے لگ گیا سی، او کھڑا۔ ہاں، ایویں ایویں گئیاں تے اتھے کھڑا تے نکی آئی۔ اینوں دوڑانے آں اتھوں۔ آ رہیا کتی سوئی ہے، نکے نکے بچے روندے امے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی عید دا اج دوسرا دن ہے تے دلی عید مبارک سب میری یوٹیوب فیملی نوں۔ اللہ پاک ہمیشہ ہسدا وسدا رکھے، اپنے گھر چ شاد و آباد رکھے، آمین۔ امی کدھر نکل گئے مقدس؟ کدھر گئے سی؟ او دوویں ہڈیاں جیہیاں، میں آکھیا۔ دو ہڈیاں جیہیاں، تسی کی کہیا؟ میں آکھیا وی آ اتھوں لنگھن دی وا کائنی، کتی اتھے جڑ جاسی۔ اچھا، کتیاں توں ڈردے ہو تسی، ہڈیاں او اینی دور سٹ کے آئے ہو۔ واہ امی واہ، تہاڈی کیا بات۔ تہانوں ڈریا نہ نہ کرو، بہادر بنے کرو، دلیر بنے کرو۔ دلیر بنے، ہاں، ٹنگاں وڈھ کے بیٹھے ہوئے۔ کیڈا؟ کیڈا؟ ایڈا کتا ہے؟ ایڈا کتا ہے۔ چلو، اللہ خیر کرے۔ کنے کتے؟ آ ویکھ، آ کی ہے، اک آ تے اک آ ایدے آ کھڑا ہے، آ ویکھ وڑ کے جیڈا۔ ایہہ تے مینوں پے گیا۔ تے تہاڈے پچھے لگ گیا سی، او کھڑا۔ ہاں، ایویں ایویں گئیاں تے اتھے کھڑا تے نکی آئی۔ اینوں دوڑانے آں اتھوں۔ آ رہیا کتی سوئی ہے، نکے نکے بچے روندے امے۔ ہاں۔ چلو۔ میں بھج کے ہن چلیے آپاں پانی لے کے آئیے، تسی جانا؟ کدھر؟ ادھر جانا واش روم؟ نہیں، میں تاں کوئی نہیں جانا۔ موٹر سائیکل باہر کھڑی رہن دیواں یا اندر لے آواں؟ پانی میں لے آیا۔ میں اگے ادھر امی تے جنت تے روٹی تو، چلو باہر کھڑی رہن دینے ہیں۔ منجی میں پا دتی۔ دادے پوتی اتھے آ جاؤ۔ کہ اتھے بہنا؟ دھپ دی پروں بیٹھے ہو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چلو ہن تیرے دونوں کم ہو گئے، پانی پین والا وی آ گیا، برتن دھون والا وی آ گیا۔ گڈ ہو گیا۔ ہاں۔ الحمدللہ جی، جنت گل نے تے ناشتہ توں بعد جیہڑا نا سلا دتا وا تے ہن جی چلدے اپنے مکان تے۔ دیواراں نوں جیہڑا نا پانی شانی لا کے آنا وا تے اماں جی نا اندر بیٹھے ہوئے جنت کول تے پنکھا لگا دتا وا تے اگر پنکھا نہ چلائیے تے فیر اندر بڑی مچھر جیہے بہت آ، ہجے کہ دن the time آ، فیر وی مچھر آ۔ ماشاءاللہ جی، وڈا گیٹ لگا نا تے اوہدے جیہڑے سائیڈاں دے پلر آ نا تے اوہناں نوں نا لازمی پانی لانا وا، کیونکہ جی مستریاں نے کہیا سی ایہناں نوں پانی نا تسی لا دیو تاکہ جیہڑے ایہہ پلر آ نا مضبوط ہو جان گے۔ تے ہن چلدی آں پانی لان۔ تے ایہناں پلراں نوں جیہڑا نا پانی لگانا سیگا، کیونکہ ایتھے نا مضبوط ہو جان گے۔ تے دروازہ جیہڑا نا کافی ساڈا نا وزنی ہے ماشاءاللہ، تے اس کر کے اسیں کہیا کہ ایہناں نوں پلراں نوں پانی لانے آں تاکہ نا مضبوط ہو جان گے تے دروازے دا بھار جیہڑا برداشت کر لین۔ باہرلی سائیڈ توں وی پلراں نوں پانی لگانے آں۔ اج تے تھلے تھلے مٹی ہے، اتھے وی مار دینا سی۔ ہیں؟ آ چنگا کیتا جیہڑا اتے رنگ اوہنے کرتا نا، آ ہن سیمنٹ اتے لگیا ہویا تاکہ نشان نہیں پین گے، گیٹ خراب نہیں ہوئے گا۔ ہاں۔ نہیں، ایہہ رنگ اتے نواں ہوئے گا۔ الحمدللہ جی، پانی شانی اسی لا لیا دوناں میاں بیوی نے مل کے۔ صحیح ہو گیا نا؟ ایہدا فائدہ بہت ہے۔ ہن پانی لاندے رہواں گے نا، تے ساری زندگی ضرورت نہیں پوے گی، مضبوط رہے گا۔ بالکل۔ اوتھے تھوڑا کوئی لگیا ہے نا۔ کتھے؟ ہے؟ ایہہ والا؟ ہاں جی۔ ایہہ اتھے بجری بھری سی نا اتوں، تے فیر توں کھڈا مار کے تے سریے دا ٹوٹا مار کے تھلے بجری توری ہے، تاکہ تھلے تک بجری چلی جائے۔ صحیح۔ تے بعد چ اتھے اوہ لائی پلستر۔ ہاں، پلستر ہو جاؤ۔ تالا پچھے کھڑا ہونا۔ لو جی، ماشاءاللہ، باہروں وی پانی لگ گیا۔ لبھیا تالا؟ دھیان نال، پیر سلپ نہ ہو جاویں، تلک نہ جاویں۔ گھر چلدے آں تے گھر جا کے جی ہانڈی دی جیہڑی نا تیاری کردے آں انشاءاللہ۔ تے ہانڈی جیہڑی ٹائم نال تیار کر کے نا تے فیر چکر وی لاواں گے۔ موسم جیہڑا نا ماشاءاللہ اینا خوبصورت ہویا اے، کیونکہ جگہ جدوں پانی شانی لایا نا تے زمین گلی ہو گئی تے ایہدی خوشبو ہوا دے نال بڑی آندی، جیویں نا پرفیوم ہوندا۔ شامی عمران مینوں پارک لے کے جانا تسی۔ آ جا۔ الحمدللہ جی، عید دا ماشاءاللہ جی دوسرا دن اے تے سب نوں بہت بہت مبارک ہووے۔ تے جیہڑا مکان نوں اسی جا کے پلراں نوں پانی لانا سی، اوہ وی لگا کے، ناشتہ کر کے تے اودھر چلے گئے سی، پلراں نوں پانی لا کے آئے۔ تے ہن میں بنان لگی جی ہانڈی۔ تے مصالحہ جیہڑا نا میں ہن ہانڈی دا تیار کر رہی آں، مرچاں کٹ رہی آں، باقی مصالحہ دیگچی چ پا لینا۔ او جنت بی بی، تنگ نہ کر، ایہہ ایتھے نکر تے آ کے بہندی اے۔ ہور۔ تے الحمدللہ جی، میں وی کپڑے چینج کر لئے۔ پہلے کیوں نہیں چینج کیتے سی؟ کیونکہ نا دوسرا ہانڈی میں تیار کرنی سیگی تے میں کہیا نالے چھٹے وغیرہ پین گے تے کپڑے خراب ہو جاؤ گے۔ نالے جنت گل نا سوئی ہوئی سیگی پہلے، تے ہن اٹھی، میں نال ایہنوں وی تیار کیتا، آپ وی تیار ہوئے۔ اماں جی وی ماشاءاللہ سب توں پہلے اماں جی ساڈے تیار ہوندے آ تے اماں جی توں بعد ساڈی واری آندی، فیر اسی تیار ہوندے آں، ہے نا اماں جی؟ ہاں جی۔ ہاں جی۔ الحمدللہ جی، سالن تے میں تیار کر لیا تے تیار میں اس لئی نہیں ہوئی سی کہ اسی پہلے سالن بنا لیندی آں، کیونکہ جدوں بھونی لائی دی تے چھٹے اڈدے آ تے سالن دے کپڑے خراب ہو جاندے آ۔ اس کر کے ہن میرا ماشاءاللہ جی سالن وی تیار ہو گیا۔ دیکھو جی کنا خوبصورت سالن بنیا۔ تے تیار وی ہو گئی الحمدللہ۔ باقی رہ گیا میک اپ، اوہ میں کرنا ہلے، تے جتی وی سوہنی پا لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، ایہہ جی مٹی تے سٹائی سی میں، تے ایہنوں ہن تھلے کر کے نا جی فیر پانی چھڑکیا، پانی چھڑکن توں بعد ایہہ ہن جی تھوڑی خشک ہو گئی۔ تے آہ درمٹ میرے کول پیا تے ہن ایہنوں میں کٹ رہیا۔ پانی سارا جی ایتھوں باہروں وی میں صفائی سفوئی کرتی، روڑیاں روڑیاں چک کے جی ایہدے چ پا دتیاں تھوڑیاں بہت اے۔ تے ماشاءاللہ صاف ستھرا ہو گیا۔ تے اپرلی سائیڈ تے مٹی کچھ سٹی اے تے فیر رک گیا۔ فیر میں کہیا چل ادھر تھوڑی مٹی اک سائیڈ کلیئر ہو جائے گی نا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، الحمدللہ جی الحمدللہ، شکر الحمدللہ جی الحمدللہ۔ امی جان نے جی میری اج سوٹ بدل لیا۔ پہلی دفعہ اسی جی عید تے تن تن، دو دو سوٹ لئے نیں۔ یعنی کہ میرا اک اے، امی دے دو، مقدس دے دو تن، کہ امی دے وی تن اے نا؟ ہاں جی۔ سوٹ، ہاں۔ ساریاں دے تن سوٹ۔ ہاں، لیکن ادروائز پہلے ساڈا عید تے اک ہی سوٹ ہوندا سی۔ ساریاں دا ہی اک۔ ہاں، اللہ پاک دا کروڑاں شکر اے، رب کریم دی رحمت اے۔ تے ہن روٹی لے آواں امی تہاڈے واسطے؟ اک کہ دو؟ دو؟ اک کھا لو تسی۔ نہیں، دو لے آواں گا۔ چلو ٹھیک اے۔ تے توں روٹی کھانی مقدس؟ اگر کہویں تاں میں لے آواں، ہیں؟ نہیں۔ چلو فیر میں امی واسطے روٹی لے آواں تندور توں۔ امی کہندی نا جیہڑی اوہ دیسی روٹی ہوندی تندور دی، اوہ لیا کے دے، ہیں؟ ٹھیک۔ روٹی لے آویں، دوئے نا نان نون لے آویں۔ نہیں امی، آپاں نان کدی کھادے ہی نہیں۔ نان کھا لئیے تاں آپاں بیمار ہو جانے آں، آپاں روٹی لے آواں گے اک دن۔ ہاں جی، ہاں جی، میں لے آنا۔ جنت گل نے جی ماشاءاللہ کپڑے بدل لئے۔ ایہہ جنت گل دا جی پرس دیکھو، ماشاءاللہ کنا پیارا اے۔ گتی بنی۔ گلِ گلزار، گلِ گل، ماشاءاللہ۔ ماشاءاللہ، حقہ پیندے کیڈے سوہنے لگ رہے ہو، ہیں؟ توں نا اک کم کر۔ اوہ کی کہندے نیں اوہنوں، بہادر شاہ ظفر دے رشتہ دار ہی لگ رہے ہو تسی۔ ہاں، ہاں۔ ہاں جی امی، کھا لئی روٹی؟ گوشت نال کھادی اے نا؟ گوشت نال۔ کھادی تاں ہے۔ اللہ پاک خیر کرے گا امی، پریشان نہ ہویا کرو، اللہ نوں یاد کرو۔ عید دے دن دا گوشت کچھ نہیں ہوندا، اللہ اوہنوں ہر بیماری توں پاک رکھیا ہوندا۔ عید دے دناں چ جیہڑا کھانا پکائی دا۔ پریشان نہ ہو، اللہ پاک صحت دے گا، کھان پین نال نہیں ہوندا اینا کو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، الحمدللہ جی الحمدللہ، شکر الحمدللہ جی الحمدللہ۔ امی جان نے جی میری اج سوٹ بدل لیا۔ پہلی دفعہ اسی جی عید تے تن تن، دو دو سوٹ لئے نیں۔ یعنی کہ میرا اک اے، امی دے دو، مقدس دے دو تن، کہ امی دے وی تن اے نا؟ ہاں جی۔ سوٹ، ہاں۔ ساریاں دے تن سوٹ۔ ہاں، لیکن ادروائز پہلے ساڈا عید تے اک ہی سوٹ ہوندا سی۔ ساریاں دا ہی اک۔ ہاں، اللہ پاک دا کروڑاں شکر اے، رب کریم دی رحمت اے۔ تے ہن روٹی لے آواں امی تہاڈے واسطے؟ اک کہ دو؟ دو؟ اک کھا لو تسی۔ نہیں، دو لے آواں گا۔ چلو ٹھیک اے۔ تے توں روٹی کھانی مقدس؟ اگر کہویں تاں میں لے آواں، ہیں؟ نہیں۔ چلو فیر میں امی واسطے روٹی لے آواں تندور توں۔ امی کہندی نا جیہڑی اوہ دیسی روٹی ہوندی تندور دی، اوہ لیا کے دے، ہیں؟ ٹھیک۔ روٹی لے آویں، دوئے نا نان نون لے آویں۔ نہیں امی، آپاں نان کدی کھادے ہی نہیں۔ نان کھا لئیے تاں آپاں بیمار ہو جانے آں، آپاں روٹی لے آواں گے اک دن۔ ہاں جی، ہاں جی، میں لے آنا۔ جنت گل نے جی ماشاءاللہ کپڑے بدل لئے۔ ایہہ جنت گل دا جی پرس دیکھو، ماشاءاللہ کنا پیارا اے۔ گلِ گلزار، گلِ گل، ماشاءاللہ۔ ہاں جی، کدھر تیاری اے جی؟ اوئے آ جنت نے ساری منیاری اپنی تھلے بکھیر دتی۔ کدھر جا رہے آں آپاں؟ پہلاں نینہ لایا، دیکھو نھیرا ہویا پیا وا، کوئی سمجھ نئیں آندی پئی کی کرنا کی نئیں۔ نھیرا ہویا پیا، ہن دس میں کی کراں؟ نھیرا ہویا پیا تاں گل تیری صحیح اے، لیکن بلب ہن کل دے سڑے، دکاناں کھلن گیاں کل نوں۔ جے اج کھلے، میں گیا سی، لیکن مینوں دکان کوئی وی نظر نئیں آئی، نئیں تے بلب لے آنا سی۔ جیہڑے اودھر مکان چ لگا، چلو اوہی لیا کے لا لیں۔ اوہ ہور اے، پن والا اے، اوہ چوڑی والا نئیں لگنا۔ لگے باہر جیہڑا۔ کچن وچ؟ اوہ وی ہور اے۔ ایتھے بلب گھرے پئے ہونے اپنے، دیکھ نا، آہ جیہڑا مال گودام پیا، بورے شورے، ایہناں کوئی بلب لبھ جانا آپاں نوں۔ شاپر کو ایک بورا شورا۔